آندے سلطان نے فرمایا حسن دیکھیں رون لے ہوئی تینوں دیتا کس دلاسا عمر بندے دی انج بہانی جی میں پانی وچ پتاسا سوڑی سامی وچ گسیٹن جتے پرد نہ سکے پاسا مالک تھوں لکھا مگسی اور رتی کھٹنا ماسا آسان کر کے سمجھاوا فرماتے ہیں حسن دیکھے رون لے ہوئی نہیں سمجھے حسن دیکھے رون لے آئی ایڈا گھاٹے دا سودا حسن دیکھے رون لے ہوئی تینوں دیتا کس دلا سا عمر بندے دی انج بہانی جی میں پانی وچ پتا سا اے چینی پانی چ گھولی ہے تے پتہ لگدا کیڑے ویلے گھول گئی تیری عمر بھی انج گھول گئی عمر انج گھول رہی ہے جی میں پانی وچ چینی تے پتا سا گھول جاندا ہے فرماتے نے سوڑی سامی وچ گھسیٹن جتھے پرد نہ سکے پاسا ایڈے بڑے بیڈ ہوتے رات نو تو سوتا ہوئے تو کہنا میرے واسطے جگہ تھوڑی ہے تے قبر وچ تے چھوٹی جی سامی جتھے پاسا بھی نہیں پرتے آ جانا فرماتے نے سوڑی سامی وچ گھسیٹن جتھے پرد نہ سکے پاسا ہو مالک تیتھوں لکھا مگسی رتی گھٹنا ماسا اتھے عملہ دے ہونے نے نویڑے ہیں اتھے تیرے کلوں عمل پوچھے جانے نے تے سائیاں نے پوچھ لینا ہے نا دس راتاں پچھلیاں کتھے گزاریاں نہیں راتاں کتھے گزار کے آئے ہیں اتھے رتی تے گھٹنا ماسا ایک ماسا بھی تیرے کلوں حساب نہ بد تے نہ گھٹ پورا حساب لیا جانا ہے تیرے ایک ایک سادہ حساب لیا جانا ہے تے اکھا جانا اقرا کتاب پڑھ اپنی کتاب اجڑی تیرے موڑیاں تے بیٹھ کے دو فرشتے کتاباں پہ لکھ دینا قیامت نو تیرے ہاتھ تے دتیاں جا مڑ گیاں تے اکھا جگہ اقرا کتاباں پڑھ اپنی کرتوتاں پڑھ کرتوتاں اپنی اس ویلے تیرے کول مکریا نہیں جانا تو سمجھ میں کہ میں سدا ہی جوان رہنا انہاں بزرگاں کو پوچھ کے بھی سمجھ دے سن میں بھی جوان ہی رہنا نہیں تے جا کے چکر قبرستان دا لگا کے آ اتھے تیرے ورگے لکھاں لیٹے نے جڑے اپنے کپڑے نو وٹ نہیں سن پہن دیندے وہ سمجھ دے سن میں تے نہیں مرنا وہ کہندے سن میں نہیں مرنا اجے تے بچے چھوٹے نے نا اجے تے میں نہیں مرنا اجے تے کاروبار سیٹ ہی نہیں ہویا اجے تے نہیں نہ مرنا اجے تے بچیاں دی میں شادی کرنی ہے میں اجے تے نہیں نہ مرنا اجے تے وقت نہیں نہ آیا اجے تے میں بڑے کم کرنے نے جا قبرستان جا کے انہاں دا حال پوچھو انہاں دا حال پوچھن والا بھی کوئی نہیں انہاں دیاں قبراں تے درود تے فاتحہ پڑھن والا بھی کوئی نہیں نوجوان جڑے کہندے سن میں مرنا ہی کوئی نہیں جدوں جوانی دے ویلے آخری ویلا آ جاندا اس ویلے نبضاں پھڑیاں حکیم رہ جاندے ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے ماں بھی آ جاندی باپ بھی آ جاندا ویر تے یار بھی آ جاندے نے اس ویلے مرن والا کدے ماں ول ویکھدا ہے شاجی کدے باپ ول ویکھدا ہے کدے ویراں تے یاراں ول ویکھدا ہے اج مینوں کوئی بچا لے اج مینوں کوئی بچا لے میرے نبی نے فرمایا مرن والا انج ہوندا جویں ڈوبن والا ہوندا ہے جویں ڈوبن والا ہاتھ ماردا ہے کوئی چیز سہارا دے میں بچ جاواں تے مرن والا بھی ڈوبن والے دی طرح سہارے ڈھونڈدا ہے کدے ماں ول کدے باپ ول کدے ویراں تے یاراں ول ویکھدا ہے اج کوئی بچا لے اج کوئی بچا لے اج کوئی بچا لے میاں صاحب فرماندے نے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی
روح پرواز کر جاندی ہے تھوڑی دیر گھر والے بھی رو لیندے نے بڑے بڑے عزیز رشتہ دار آ جاندے نے کہندے نے جنازہ جلدی کرے آ جائے اساں بڑی دور جانا ہے اس ویلے انگوٹھی بھی اتار لیندے گھڑی بھی اتار لیندے تیرا گوشت کی دا لباس کٹ کے اتاریا جاندا تینوں پھٹے دے لٹا کے غسل بھی غیر دے کے جاندے نہیں تینوں کدیا تے اٹھا کے قبرستان لے جاندے جن ویلے جنازہ پڑھ کے قبر چ رکھا دا ویلا آوندا ہے جنوں بہتا پیار ہوے او مٹی دی مٹھی بھی پہلے پاندا ہے جنوں جنہ پیار ہوے مٹی بھی اونی زیادہ پا کے جاندا ہے جن ویلے قبر بن جاندی ہے بڑے بڑے عزیز چھڈ کے ٹر جاندے اج تک کوئی کسے دے نال قبر چ نہیں لیٹے آؤ اس ویلے کہندے نے لے بیلیا ہنے اسی چلے اگر رب جانے تے تو جانے اگے تیرے اعمال جانن اس ویلے پتر بھی چھڑ کے آ جاندے اس ویلے اولاداں چھڑ کے آ جاندیاں اس ویلے ماں پہ بھی آ جاندے میاں صاحب فرماندے نے لپی بکی مٹی پا کے تے کر دے ڈیر اچیرا پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاؤندے پھیرا اس ویلے بڑے بڑے عزیز قبر جتے انہوں لٹا کے آپ گھر چلے جاندے شاہ جی مولا علی گئے ایک دن قبرستان دے باہر کھلو کے فرما دے السلام علیکم یا اہل القبور قبرہ والے سلام ہوئے حاجی صاحب مائیوں صاحب تشریف لکھے اللہ تعالیٰ انہیں قبول فرمائے قبرہ والے سلام ہوئے قبرہ چو آواز آئی مولا علی علیکم السلام مولا علی فرما دے قبرہ والے اپنا حال تو سا سنانا ہے کہ تو ہڈے پچھلے اندر حال میں سنانا یار دا میسیج نہ نہ آوے سویر تو شام تک فکر لگ جاندی ہے ہزارہ سال گزر کے سینکڑے سال گزر کے تیرے بڑے نو قبرہ چ گیا تو جا کے کدے فاتحہ بھی نہیں پڑھی وہ بھی اڈیک دینے کو گھر والے دا میسیج ہی آ جائے پتر دا میسیج ہی آ جائے کدرے پتر ہی قبرستان جا کے مل کے دعائی کر کے ٹوٹ جاوے جنہ دے زندہ نے نا انہوں نے قدر نہیں پوچھ کیسے اس کو لجے دے ٹور گئے شاہ جی اگلے دن میرے کو لے کہ بابا جی بڑے رہے جے بیٹھے تھے میں پوچھے بابا جی زندگی کیویں دی گزری کہہ لگے اسی صاحب میری تے میرے ماں پہ دی دکھاں تے غربت جی گزر گئی پتر جبان ہوئے تھے کوئی امریکہ ٹوٹ گیا تھے کوئی یورپ ٹوٹ گیا تھے کوٹھیاں بھی آگئی ہیں تھے کاراں بھی آگئی ہیں تھے دکھ سارے ہی پھول گئے تھے رب نے بڑے ہی فضل کر دیتے تھے میں پوچھا بابا جی کوئی زندگی دی تمنا ہوئے کوئی خواہش کوئی آرزو کہہ لگے نہیں آسی صاحب اللہ دا بڑا فضل ہے بڑا ہی گھر میں کوئی تمنا نہیں پر میں دیکھا تھے بابا جی دی اکھ چ موٹے موٹے پتھرو میں پوچھا بابا جی روندے کیوں کہنے لگے آسی صاحب اور تو کوئی خواہش نہیں اور کدے کدے کوٹھی وے کے دل کدے کدے ہون ماں ہوئے کدے ہون ماں ہوئے وہ جنہ دیاں زندہ ہوتے قدر نہیں نہ کر دے پر جنہ دیاں ٹر گئی ہیں نا جدو عید والے دن سارا زمانہ خوشیاں مناتا ہوتا نا قبرستان ماما دیاں قبروں تے جا کے روندے خوشی آ جاتے یاد انہوں نے پھر بھی ماں پہ ہوندے نے تے دکھ آ جاتے یاد پھر بھی ماں پہ ہوندے نے جنہ دے زندہ نے انہاں دی قدر کر لو انہاں دیاں جنہ دے ٹر گئے نا قبروں تے جایا کرو وہ تہاڈا انتظار کرتے ہوندے نے مولا علی فرماتے نے قبرہ والیو اپنا حال تو سنانا ہے کہ تہاڈے پچھلے اندر میں سناواں قبرہ چو آواز آئی مولا علی جس دن دے قبرہ جایا کسی حال پوچھے ہی نہیں سونے جب پوچھ لئی تو پہلے اسی اپنا حال نہ سنا لئیے اپنے دل دے ہاتھ رکھ کے میری گل سنے نوجوانوں زندگی دیا راتاں سون کے گزار چلے ہو نا ساری زندگی دیا راتاں سون کے گزارن والے تینوں کدے کدے تو آواز ہوندی ہے کدے میرے لیے کرا دے جاگ کے تے اٹھ جاگ کراڑے مار نہیں بابا بلے شاہ فرمایا اٹھ جاگ کراڑے مار نہیں یہ سون تیرے درکار نہ تو سون تے نہیں نہ آیا اتھے کو سون آیا اتھے کھیڈن آیا
اتھے آیا عملہ دی کمائی کرنا واسطے گرامی قدر حضرات قبر چ بڑی لمبی رات ہوتے سونا کسے جگانا بھی نہیں زمین دے اتے نہ سو زمین دے تھلے جا کے سو نہیں اتھے عمل کر اتھے کمائی کر لے گرامی قدر حضرات مولا علی فرما لگے سنو اب پھر قبرہ والیو اپنا حال سنو قبرہ جو آواز ہے مولا علی کی دسیے جد لوگ دفن کر کے گئے دو ڈراؤنیاں شکلوں والے فرشتے آگئے جڑیاں حرام دیاں کمائیاں تے سود کھا کے اسی جڑیاں کوٹھیاں بنا کے آیا انہاں کوٹھیاں جدے اولاداں پیاں وس دیاں آنے قبران جی صاحب اسی پہ دینے قبران جی آواز مولا علی جدو قبران جی چھڑ کے گئے نے تھوڑے دنہ دے بعد ساڑیاں اکھیاں بہ کے ساڑے رخساراں پہ آ گئیاں چند دل گزرے ساڑے دماغ پھٹ گئے اس دو چند دل دے بعد ساڑے جسم دا گوشت چھڑنا شروع ہو گیا ماس گوشت سے نالو جدا ہو گیا گوشت ہڈیاں نالو جدا ہو گیا جسم دے وال سارے جڑ گئے دنیا تے ایک جوڑ ٹوٹدا سی ساری رات نیند نہیں سی آندی قبر جسم دے سارے جوڑ ٹوٹ گئے نے علی کوئی حال پوچھن والا بھی کوئی نہیں او کٹھیاں بنا کے دے آ گیا انہاں دا حساب پہ دینے مولا علی فرمان لگے سنو تو آنے پچھلے دا حال سناوا فرما جدو تو آنو دفن کر کے کر گئے توڑیاں اولاداں نے توڑی جائیداد بنڈ لئی او جڑیاں کوٹھیاں دے اندر اپنے رشتہ داراں دے اونا برداشت نہیں اونا رشتہ داراں نے توڑیاں اولاداں دے نا رشتہ داری کر لئی اونا کوٹھیاں جو ہی رشتہ دار پہ بس دینے فرما تو آڈی گلی جی کسے نو یاد بھی نہیں کہ کدے تسی بھی دنیا دے آئے سو کسے نو تو آڈا نا بھی یاد نہیں نوجوانو انسان سمجھ دائے کہ میں مرنا ہی نہیں جا کے ایک چکر قبرستان دے اندر لگا کے آؤ تیرے برگا لکھیں ستے ہیں انہوں نے بھی یہی لگتا سی میں نہیں مرنا میں نہیں مرنا میں نہیں مرنا او بھی کہندے سن میں کل کمائی کراں گا او بھی کہندے سن میں کل شراب چھوڑ دیواں گا او بھی کہندے سن میں کل داڑھی رکھ لواں گا او بھی کہندے سن میں کل نمازاں پڑھنی آنے او بھی کہندے سن روزے کل تو رکھاں گا انہاں دی زندگی چ کل آئی کوئی نہ انہاں دی زندگی دی سویر آئی کوئی نہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے لوئے لوئے پر لے کڑی ہے یہ تو پانڈا پرنا شام پئی بن شام محمد تے گھر جا دین ڈرنا میاں صاحب فرما دینے لوئے لوئے پر لے یہ کدے اکھ بند کر کے بیکھے اثر دی نماز ہو گئی ہے تو تیری زندگی دی شام ہون والی ہے دیگر تے دے گیا محمد اوڑک نو ڈوب جانا دیگر دا ویلا ہو جائے تو شام پہندے کو دیر تے نہیں نہ لگے بس اینی سب آ کر کے تیری زندگی دی دیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے تے لوئے لوئے پر لے کڑیے جے تد پانڈا پرنا فرماتے نے یہ تھوڑی لو ہے زندگی دی کو ویلا ہے تے عملہ دا پانڈا پر لے شام پئی بن شام محمد گھر جان دی نے ڈرنا پھر جو عملہ دی لو دے بغیر گھر جانا ہی تے راہ وچ جاندے ڈرنا ہی قبر تو لے کے حشر تک بڑا لمبا رستہ ہی پتہ نہیں قبر چ کتنی دیر گزارنی ہے کو روشنی لے کے جاؤں عملہ دی نہیں تے گھر جان دی نے ڈرنا میری ملت نوجوانوں اپنے اپنے سینے چ چھاتی مار کے دیکھو جڑا شام نو رزق کما کے سوندے ہو کدھر او دے وچ حلال دا کوئی روپیہ تے نہیں کوئی حرام دا رل تے نہیں گیا او یار 1000 من دودھ ہوے تے وچ پیشاب دا قطرہ پے جائے سارا ہی حرام اپنی حلال دی کمائی وچ کدھر حرام دا لقمہ نہ رلن دے اپنی حلال کمائی وچ حرام دا لقمہ نہ رلن دے نہیں تے انجی سمجھی کہ 1000 من دودھ وچ پیشاب دا قطرہ پے گیا
اپنی حلال کمائی شام نو کھا کے سویا کر تے پھر یقین کر دیکھی رات نو تینوں نیند بھی آوے گی سکھ دی نیند آوے گی تے جدو تہجد دا ویلا ہوئے گا تیری آنکھ بھی کھلے گی ہاں شاجیوں کے بادشاہ سے نا سردیاں دی رات تے دھند بڑی یخ رات اچانک بادشاہ سون لگا تے انہیں کھڑکی کھول کے نا تازہ ہوا لینے واسطے کھڑکی کھولی تو انہیں ویکھا سڑک تے او سامنے تے پھٹیا پرانا جا کمبل تے ادھا زمین تے بچھا کے نا تے ادھا اوپر لے کے نا تے او درویش سڑک تے لیٹ رہا بادشاہ نو خیال آیا کہ میں بادشاہ میرے کمرے چ ہیٹر لگے نے گرم بستر محملی بستر میں نو سردی لگ رہی ایدی رات کی میں گزرے گی ایتے سڑک تے کنارے تے سومن لگے صبح جدو بادشاہ اٹھیا نا تے اپنے کسے نوکر حکم دیتا کہ او جڑا بار گلی چ درویش ستا ہے نا انہوں طرح میری بارگاہ چلے کیا درویش آیا نا امیر وزراء رؤساء امیر بیٹھے سارے وزیر بیٹھے بادشاہ نے تخت تے بیٹھ کے بڑے مان نال فقیر نو کہندا بابا رات کیویں دی گزری بادشاہ دا خیال ہے سی بابا آکھے گا کہ مینوں سردی دے وچ رات گزر گئی میں سڑک دے کنارے پھٹے پرانے کمبل چ گزاری ہے بادشاہ پوچھدا بابا رات کیویں دی گزری ہے بابا جی ویکھ کے فرمان لگے کچھ تیرے ورگی گزر گئی کچھ تیرے نال چنگی گزر گئی بابے دے اکو جملے نے بادشاہ دے سارے مان ہی تروڑ کے رکھ دیتے بادشاہ نے حیرت نہ آکھیا بابا تو میرے ورگی کیویں گزار لئی تے میرے نال چنگی دا تو سوچ کیویں سکنا میں گرم بستر چ رات گزاری تے ہیٹر والے کمرے چ گزاری تو سڑک دے کنارے پھٹے پرانے کمبل چ رات گزاری تو میرے ورگی کیویں گزار لئی تے میرے نال چنگی کیویں بابا کہنے لگا بادشاہ جدو تو بستر تے لیٹ گیا پھٹیا کمبل لے کے سڑک تے لیٹ گیا تیری بھی اکھ لگ گئی میری بھی اکھ لگ گئی تینوں نہیں پتا میں محالے جو ستیاں مینوں نہیں پتا میں سڑک تے ستا جڑی ستیاں گزر گئی اکو جی گزر گئی جدو ادھی رات ڈل گئی تو ستا رہ گیا میں مصلی بھی جا کے یاد کرن لگ پیا جڑی ستیاں گزر گئی تیرے جی گزر گئی جڑی او دی یاد وچ گزر گئی تیرے نالوں چنگی گزر گئی جڑی او دی یاد گزر گئی تھوڑا ہور اولا بولو تو نظر ہی نہ لگ جائے آج سوچ دیتے ہو کہ محفل والے کی کیتا جی چنگی پلی تقریر سننا ایسا کیڑے پیڑے پوا لیا پڑھا قرآن تو بولنا پڑھنا جی سبحان اللہ بھائی اسٹیج والے روند نہ مارو یار انہوں سبحان اللہ دسو کہ میں بولی دیئے بھلا ہم تسی بولو سارے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ اللہ نے فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ آجڑی دنیا کی زندگی ایک کھیل تے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ تیری اصل زندگی آخرت کی زندگی ہے لَوْ كَانُوا يَعْلَمُونَ کاش کہ انسان تو سمجھ جائے بابا فریدی بڑی سبحان اللہ دسنا تو انہوں سمجھ آ رہی کہ نہیں آ رہی سچی دسو میں سودا ٹھیک دے رہا کہ نہیں ایک کنوں بھی اثر ہو گیا نا تے محفل کراؤن والے دی نہیں میری تے توڑی سارے دی بخشش ہو جائے گی ایک بھی پلے پا کے لے گیا نوجوان جو میرے کانے چ کہندے نا آسی صاحب توڑیاں تقریراں سن سن کے میں تہجد گزار ہو گیا الحمدللہ کو میں کہندا آسی صاحب توڑیاں تقریراں سن کے میں داڑھی رکھ لی الحمدللہ باہر دے ملکاں چ نوجوان فون کر کر کے مینوں دس دے کہ اسی صاحب میں شراب پیندا سا چھوڑ دیتی ماں باپ دا کوئی ادب آ کے مینوں کہندا اسی صاحب میں اللہ دا شکر ہے توڑی تقریراں سن کے ماں پیندا با ادب ہو گیا اس ویلے میں کہنا بابا بے چورے والے سونے میری سونی ڈیوٹی لگائی
میری بخشے دا سامان بنا دیتا. میں تو گناہگار ساں پر میری بخشے دے سامان میرے سائیاں بنوا دیتے ہیں. اللہ کرے کسی محفل چو بھی کسی دی ہدایت دا سبب بن جاؤ. میری زیادہ تقریر نوجوانہ دے نام ہو گئی. اس دور نوجوان طبقے نو سمجھانا زیادہ مشکل سمجھ. حضرت بابا فرید گزرے بعض کتاباں جو پڑھیا کہ نال بابا گرو نانک سی سکھاں دا بابا. ہو سکتا ہے کوئی تاریخی رد و بدل ہو سکتا ہے انہاں دی پیدائش تے کوئی بھی بابا لگا لو مگر میں کتاب پڑھیا نام. رستے چ ایک انسانی کھوپڑی نظر آئی تے بابا فرید اتنے بیٹھ کے رومن لگ پے. گرو نانک نے پوچھا حضور روئے کیوں؟ فرمایا تینوں پتہ ہے کھوپڑی کے دی حضور نہیں. فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی او ویکھے دی اکھ وچ پرندے چنجا پہ مار دے. فرمایا ایک دن نوکرانی دی اکھ وچ سرما ڈال لی تے اکھ چب گئی. انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی. فرمایا اتھے اکھ وچ سرم چو لگ گیا تے سرمے دے نال اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی. اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں. کاجے تے مان پیا کر تینوں پتہ تیرے نال قبر چ کی بننی اتھے تے حال پوچھن والا بھی کوئی نہیں ہوگا. کوئی عملہ دا سویرا لے کے جاویں کو کملی والے نال واقفیت کر کے جاویں انہیں قبر چاہنا. گرامی قدر حضرات بڑے بڑے انسان آئے جنہوں نے لگتا سی آسانی. حضرت نوح علیہ السلام دے دور جدو طوفان آمن لگا نا قوم نے 950 سال تبلیغ کی تھی پر کوئی اثر ہی نہیں لیا. ایک دن رب دے نبی نو خیال آیا حضرت نوح میں گنا نا میرے امتی کی نے بڑے گنتی کی تھی تے 80 امتی 80 40 مرد 40 عورتاں انہاں چ 8 گھر دے افراد تے 72 دیگر لوگ. 950 سال تبلیغ تے 80 امتی. واہ کملی والے تیری تبلیغ تو صدقے. 40 سال نبوت اعلان ہی نہیں کیتا پیچھے 23 سال آگے 23 سالاں دے اندر میرے نبی دا اج ویکھو نا پوری دنیا چ کوئی جگہ ہے جتھے محمد غلام نہ واسدے ہون. اللہ دے نبی حضرت نوح نے ہاتھ چوک کے ایک دعائے ضرر کی تھی. پڑھا قرآن جنہ جانا بھائی ایک واری چلے جو آن جان جڑا ہوندہ رہے میرے بند کرو کہ تقریر میں ذہنی طور تو میں ڈسٹرب ہوں گا. پڑھیے قرآن بولو. اللہ دے نبی نے عرض کی دی رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا تذرهم یذلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا. اللہ دے نبی عرض کی دی اللہ زمین تے کو کافر باقی چھوڑی نہ. اللہ نے فرمایا سیلاب دا عذاب آوے گا پانی دا عذاب ساری دنیا غرق ہو جائے گی. عرض کیتیا جڑے میرے نے انہاں دا کی بنے گا؟ فرمایا کشتی بنا لو ٹرپل سٹوری. آ جڑے 80 امتی بنائے نا انہاں نو کشتی چ بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چ بوے گا. ایویں نہیں اسی داتا صاحب جا کے بیٹھ جاندے سانو پتہ بچنا اون نہیں ہے جڑا انہاں دی کشتی چ آ کے بیٹھ جاندا ہے بچدا ہوئی. آپ اپنے امتیاں نو کٹھا کر رہے تھے فرما رہے بھائی فلاں دن عذاب ہونا ہے تے آ کے تے آ کے تے کشتی چ بیٹھ جاؤ. جنگل چ گزرے تے ویکھیا تے ایک ککھاں دی کلی تے مائی بیٹھ کے نا اندر چرخا پہ کرتے چرخے دے ہر گیڑے تے مائی پتہ کیا کہ اللہ اللہ ترجمہ جو کرنا ماں کہ اللہ دا آواز آیا وے کلی فقیر دی وچوں. مائی جدو گھر گیڑے دے آکھے نا اللہ
اللہ مائی کرے آپ نہ دروازے چ کھلو کے تے مائی نے کہنے لگے ماں جی عذاب آنے والا ہے تے کدھر چرخا ہی نہ کٹ دے رہ جایا جے پانی دا عذاب آنا ہے تے ساری کائنات نے ڈب کے مر جانا ہے تے عذاب تو پہلے پہلے کشتی چ بیٹھ جائیو بچنے اوٹ جڑے میرے کشتی چ بیٹھنے بھائی نصیر جی مائی ویکھ کے حضرت نوح علیہ السلام نے کہنے لگی پھر حضور میں ذرا وڈیری ہاں نا تے جدوں عذاب دا ویلا آوے تے ذرا پیغام بھیج دیا جے میں ذرا ہولے ہولے چل دے کشتی چا کے بیٹھ جاواں فرمایا جی ماں جی اسی پیغام بھیج دے گے بھائی ممتاز جدوں عذاب آ گیا تے حضرت نوح علیہ السلام نے دیکھا کہ پوری کائنات ڈوب گئی پہاڑ بھی ڈوب گئے پوری کائنات غرق ہو گئی ایک دن آپ نے کشتی چ جاتی ماری 3 مہینے عذاب رہے آپ نے اس طرح کر کے کشتی جاتی ماری تے وچ مائی کوئی نہیں خیال آیا مائی نو تے بلاواں دا چیتا ہی نہیں ڈوب کے مر گئی 3 مہینے کے بعد جدو عذاب ختم ہویا تے جودی پہاڑی دی چوٹی اتے جدو کشتی کھڑی ہوئی نا حضرت نوح علیہ السلام ٹوڑے ٹوڑے پہاڑ تو جدو زمین تے آئے اچانک اللہ دے نبی ایک دن جنگل چ گزرے بیٹھے او ککھاں دی کلی اوتھے موجود آپ نے اندر جاتی مار کے ویکھیا تے مائی اندر چرخا پئی کدی ہے نالی اللہ اللہ پئی کردی ہے حضرت نوح علیہ السلام نے اندر جاتی ماری تے مائی چرخا چھڑ کے کہنے لگی نبی اللہ عذاب دا ویلا آ گیا تے چلیے فرمایا اماں جی عذاب دے آ کے ٹر بھی گیا ہے مائی چرخا گیڑ کے کہنے لگی لجپالا اللہ اللہ ہی کر دی رہی ہیں نہ عذاب آن دا پتہ ہے نہ جان دا پتہ لے چلا پیرے باہو دے دربار دے ایسے میں تو پچھلی باری انجدہ نہیں سے چھڑ کے گیا او جڑے پچھلے بیٹھے ہونا تو سی بولو والا سبحان اللہ یار ہاتھ چوکے بولو سبحان اللہ نوجوانوں آج جڑا چرخیاں دا گیڑا نا تیرے سامان دا ہر گیڑے تے اللہ اللہ کرے کر آج دے صوفیاء سانو دس دینے کہ آج جڑا تیرے سامان دا چرخ ہے نا یہ دے ہر گیڑے تے اللہ اللہ کرے کر عارفان دے سلطان نے فرمایا اتی لعنت اے دنیا تے پوری دنیا دارا او جنہ را مالک دے اے خرچ نہ کیتی او لین غضب دیا مارا او پیوہ کھولو اے پتر کو ہابے پٹھ دنیا مکہ وارا او جنہ ترک دنیا دی اے کیتی باہو او یو لیسن باغ بہارا حضرت مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ فرماتے ہیں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کو 12,000 بکریاں سن کنیاں سارے بولو انہاں 12,000 بکریاں نو چارن لئی تے حضرت علی آپ نے 1,000 کتا رکھے سی ہر کتے دے گلے چ 1,000 مسقال سونے دا ہار پایا سی ایک دن کسی نے عرض کی تھی لاجپالا سونے دا ہار تے کتے دے گلے چ سنو صوفیاء دا مذہب فرمایا کہ سونے دا ہار دنیا دا مال ہے نا
فرمایا دنیا دا مال جتھے سونا لگدا ہے میں اوتھے ہی رکھیا ہے فرمایا دنیا دا مال جتھے سونا لگدا میں اوتھے ہی رکھیا ہے کتے دے گلے چ ہزار مسکال سونے دا ہار پیا رب دے نبی نے سناواں پرید دی گل انہاں گلاں تے مرض کیتا سی سبحان اللہ ذرا اوکھی نکلدی ہے پر بے شک چھپ کر کے سن جو پر میرا پیغام ضرور لے کے جایا اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی نا اسرائیل نال بڑی یاری سی امام غزالی رحمت اللہ علیہ نے کیمیا سعادت دے اندر لکھی ایک دن آپ نے فرمایا اسرائیل تو میرا یار روز مینوں ملن آونا تے میرا یار ہے نا تے یاری نبھاویں گا جی حضور فرمایا جدوں میری موت دا ویلا آوے نا تے مینوں ذرا پہلے پیغام بھیج دیویں میں تیاری کر لواں ایتھے تاڑی چٹی ہو گئی کدے موت دی تیاری دی چیتا آیا کراچی جانا ہوگا دو چار پانچ دن رہنا ہوئے تے بندہ کنی تیاری کرتا ہے میں اتنے جوڑے رکھ لما صابن بھی رکھ لما میں ٹوتھ پیسٹ ٹوتھ برش بھی رکھ لما جتی چپل بھی رکھ لما ہر چیز بندہ بار بار گندا کوئی چیز رہ نہ جاوے میں سفر تے چلیاں تیاری پوری کر کے جاواں ایڈے لمبے سفر تے جانا جتوں کدے واپس بھی نہیں آنا تیاری کدے کیتی نہیں خیال آیا کدے تیاری کرنی ایڈے لمبے سفر تے جانا مڑ واپس بھی نہیں آنا اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ جڑے اللہ دے یار نے جنہاں نو اللہ فرماوے کہ وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا فرمایا ابراہیم نے اپنا یار بنایا آپ کو خیال آیا کہ آپ نے فرمایا جدو میرا آخری ویلا آوے تو ذرا پیغام بھیجی میں تیاری کرنی جدو 120 سال عمر ہوئی نا تے اچانک ایک دن اسرائیل آگئے تے عرض کی تھی حضور چلی گئے ٹائم ہو گیا فرمایا ٹور تے چلنے پر یار بن کے انج کیوں کیتے پھر میں آکھیا سی میرا ویلا ہوئے تے پیغام بھیجی میں تیاری کرنی پیغام کیوں نہیں بھیجیا اسرائیل نے ہاتھ جوڑ کر کی تھی میری اینی جرت سونیا میں تیرا حکم نہ مننا حضور میں پیغام بھیجے نے فرمایا کیڑے حضور میں 3 پیغام بھیجے فرمایا میں نے ایک بھی نہیں ملیا عرض کی تھی حضور میں ویکھ رہا تینوں مل گئے فرمایا کیڑے پیغام کون لے کے آیا تے اسرائیل نے عرض کی تھی حضور چھوٹے ہوندے سو بڑے ہو گئے یہ میرا ایک پیغام سے تے جوانی طاقت دی جگہ کمزوری تے بڑے پا گیا یہ میرا دوسرا پیغام سے تے بال کالے ان چٹے ہو گئے یہ میرا تیسرا پیغام سے نشانیاں جدو پوریاں ہو جان پھر سمجھ آیا کرو میرے آن دا ویلا ہو گیا ہے جدو بال کالے ان چٹے ہو جان تائیوں بابا فرید رحمت اللہ علیہ فرما دینے اٹھ فریدہ اٹھ فریدہ ستے آؤں تیری داڑھی آئے بون اٹھ فریدہ ستے تیری داڑھی آئی وہ تیرا اگاؤ نیڑے آ گیا تیرا پچھا رہ گئی تو